گرمی بڑی ہے۔ ہن کے کراں، مجبوری جو ہے، بال بھکھ توں مردے پئن۔ کرنا پوندا، ہن ویلھے تاں نہیں بہہ سکیندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بڑا، دھپ تاں نہیں نظر آندی پئی، کیڈی گرمی؟ بابا کے کریے، مجبوری جو ہے، نکے نکے بال ہن، بھکھ توں مردے پئن، مجبوری دے طرفوں کریندے کھلے ہاں، ہن کے کریے؟ او خنزیرا، اگے کالا، باقی دا کالو ویسے۔ او ہن مکالے نوں ویکھیے یا بالاں نوں ویکھیے؟ اوئے کالا یا مجبوریاں ویکھیے؟ ہے نا، میں تاں شک پوندا اے دھواں ہی ڈٹھا۔ اے دھواں چ نہیں ڈٹھا۔ ہاں؟ ایہدی ماں کالی گاجڑی کھاندی رہی ہے، تاں کالا۔ او استاد۔ ہاں؟ ایتھاں تینوں کم وکھاواں؟ بہہ کے، بہہ کے، بہہ کے۔ میرے ذہن وچ شیطانی آئی پئی۔ یار، ہک ہور منینا۔ اے میں ہی تینوں منینا۔ تیرا جیہڑا دماغ ہے نا، اے فرقی ریت گھومدا۔ اے جیہڑی تبدیلی آئی ہے، دماغ ہے وی کرن والی تبدیلی ہے۔ اصل ایڈوں دماغ ادھ ہو گیا۔ جی ہاں۔ ایڈوں ادھ ہو گیا۔ جی ہاں۔ تے ایتھے ہو گیا اکٹھا۔ اے موٹر وے ہو گئی جی۔ ہاں، ہور دس کی دماغ وچ آئی ہے؟ ہن ایہدے نال شغل بناویں۔ کیویں؟ اے خلق بہت دھیان کم کریندا۔ اچھا۔ پٹھان والی نروزی پائی ودا۔ ٹھیک ہے۔ ایدوں بک بھرینے آ لیدھے دا۔ اچھا۔ بکڑے دا تے وچ پینے آ، ایہدے پیراں نوں لگسن تے گڈی بن گئی، گڈی، گڈی، گڈی۔ اچھا، او لیدھا جیہڑا نکا جیہا اوہدے اتے کنڈے ہوندے۔ جی، جی، کنڈے، سوئی طرح چبھدن، سوئی طرح۔ ہاں، چنگا سچیا ہی ہوا، ہیں؟ تے سچیا ہی شیطانی۔ تے شام تائیں سانوں گال ہی کڈھی۔ ہن گل سن میری۔ گل تینوں میں سمجھائنا۔ جے تے چ نیکی وی ہووے، ہاں، تے تیرا شغل ہی پورا۔ اے تے توں استاد ہے نا۔ ٹھیک ہے نا؟ توں مینوں راہ تے تاں ہن میری گل سن۔ میں تینوں دینا پیسے۔ چپ کر کے لگا ونج۔ تے اوہدی جیہڑی پئی ہے نروزی، او سچی جگہ۔ اچھا۔ تے او سچی جگہ۔ اچھا۔ تے میں تاں مڑ کڈھ لیں۔ پر نہیں کڈھیندا۔ ہاں۔ آپاں اسے دی مٹی پلیت کرنی ہے۔ اس وچ پیسے رکھ کے نا، تے چپ کر کے تے ایں ہولو ہولو، ہولو ہولو میرے کول آ ونجیں۔ تے میں کیا کردا، تیرا شغل ہی ہووے سی۔ ایہدی اربد پٹی وے، ہاں۔ بھائی سی جی میں باندری باندر کول بھائی۔ میں تینوں پیا آہنا ہاں نا، ٹھیک ہے نا؟ او استاد، اٹھی تاں کھلا، میری جیب وچ تاں پیسے ہی کوئی نہیں۔ ساری زندگی تیرا ایہو کم رہیا، گھروں خرچہ ہی نہ لے ٹردا۔ اوئے بابا، میں شیطانی کردی ہوندی، اتے پیسیاں دا کوئی جوڑ ہے؟ چھڑا کرایہ نہیں لے آندا۔ اگلی دی وار انہاں پتہ تینوں استبل تے کیڈا کٹیا۔ صرف تیرے اس گلوں کرایہ تاں اندر ویندا تے لے کے آیا کر۔ اے لا، اے آئے 100 تے آئے 100۔ ویکھ تاں ویکھ، ویکھ تاں ویکھ۔ اوئے ادھر ہی رکھے۔ اتھاں، اتھاں۔ میں کہ جا تاں فطرانہ دیندا پیا۔ ہاں، 100 ادھے تے 100 ادھے تے مڑ اے اینجا۔ پھر ویکھ بابا بشیر گھٹو۔ ہن کرلی دیاں گجنیاں ویکھ۔ اوئے ادھے مار میں۔ اے کالا گڑ کے سمجھے، میرے تے کوئی وجیا نہیں۔ میرا ناں ہی مور کرلی ہے۔ واہ، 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 شاباش۔ رکھاں؟ استاد، توں ویکھ سہی، کرلی دے نال کریندا کی اے؟ او گل تاں تیری صحیح اے، مینوں ہک ہور ہی ہول اے۔ او کی آ؟ او متاں بوجھ چ گھت کے مرونڈے واسطے ہٹیا ہوویں۔ او استاد، میں وے جتی دے پیر پکھڑے دی بجائے پیسے پیر، پیسے۔ واہ واہ کرلی واہ۔ دھپ سر تے چاڑھا، اے پیر سڑدے پین، میں جتی پا لیں۔ ہک تاں کنڈے بڑے ککریاں دے ڈٹھے پین۔ آئی۔ او بابا، ہاں۔ آ کوڑے بتھار والا جتی پیندا پیا، پیندا پیا۔ پیندا پیا۔ او پیندا پیا بابا، پیندا پیا۔ پیندا پیندا پیا۔ اوئے آ لیا۔ اوئے آ لیا۔ او استاد، او ویکھ لا کل لوک دی طبیعت آلا، جتی توں ڈریا کھلا اے۔ اصل وچ اک ہور میرے نا، ہاں۔ اس جتی اپنی لئی کدی نہیں تے مسیت چ چاہندا۔ او استاد، ہاں، دوئے پولے چ 100 کڈھی کھلا اے۔ ہاں؟ بھاویں تاں اپنا 200 ویندا۔ آہے، 100 روپیہ۔ او جتی اچ لگدا، جتی اج پیسے دیندی پئی اے۔ دوآ پولا چا متاں دوآ 200 نکلے۔ 200 ویندا؟ ویندا ای۔ اک ہور دے نا۔ ہاں۔ اے ویندا ای، ویندا ای۔ اے تھئی تاں کاشا نہیں کٹیا۔ ہاں؟ ہائے، 200 روپیہ ای مل گیا، جتی دتا ہے، ہاں؟ چلو کٹیا گھر چل، بچے بھکھے بیٹھے، نان وائیں تے سودے لے دینا۔ او استاد، 100 اگے چائے سو، تے 200 ہور کڈھی کھلا اے۔ او گل سن، گل سن۔ ہاں۔ نہ رو۔ کہیں دی تھوڑی مدد کرن نال اوہدا جو اللہ دی طرفوں بھلا ہو ونجے، ہیں، تاں اللہ ساتھ ہی تاں بھلا کر سکدا نا۔ کر بھلا، ہو بھلا، انت بھلے کا بھلا۔ آ میرا بچہ چلیے، آ۔ ہاں۔ آ۔